یا ایھا للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم علیہ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب انفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی کیڑا مان بگانے چیز یتے ہر قدم سنبھل کے تو چا بندیا کیڑا مانے بگانے چیز یتے ہر قدم سنبھل کے تو چا دیا دوجا سامتا نایا وی اوے دوجا سامتا نایا وی او نا رب دیا دے بھلا بندیا اوے دوجا سامتا نایا وی نا رب دیا دے بھلا بندیا ہو کے غافل موت بھلا بیٹھو اوے دل دنیا نال تلا بیٹھو
ہو کے غافل موت بھلا بیٹھو دل دنیا نالے تلا بیٹھو جڑے سیج پھلاتے وہ سوندے سن ستے خاک دی ڈیری لا بندیا دوجا سامتاں نہ آوی نہ رب دی یاد بھلا بندیا بے شک دنیا تے خان صدا پر کسے مسکین دا دل نہ دکھا بے شک دنیا تے خان صدا پر کسے مسکین دا دل نہ اوے مسکین دی ہے قرآن گواہ دیندہ رب دائر شے حلا بندیا دوجا سامتاں نہ آوی اوے نہ رب دی یاد بھلا بندیا اللہ تبارک و تعالی جل شانہ و امن والہ دی حمد و صلاۃ بعد تعریف و توصیف احمد مجتبی امام الانبیاء سدرہ دے راہی اللہ دے ماہی مدینے دے تاجدار دکھیاں دے غمخار حضرت آمنہ دے سونے لال جانے کائنات جانے جہانے کائنات وجہ تخلیق کائنات باعث تخلیق کائنات حضور نبی رحمت نور مجسم شفیع بنی آدم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے عقیدتاں دا چاہتاں دا محبتاں دا درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد دعا ہے خالق کائنات مالک کائنات رازق کائنات مسجود کائنات واللہ علی کل شین قدیر دی شان والا مولا اللہ کریم سچ تے حق بیان کرنے دی سن سنا کے اساں سارے نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اور بالخصوص اسی سارے بھائی بدر صاحب دے اس غم میں شریک ہوئے ہیں اللہ کریم انہاں دی بچی نو ساڈی بھتیجی نو اللہ کریم دی بخشش فرما کے درجات بلند فرمائے اور میرا کریم اللہ اس دل واحقین نو والدین نو بھائی بدر صاحب نو بالخصوص صبر جمیل اور اجر عظیم عطا فرمائے کائنات والو یہ میں اکثر جو کہ گال کردہ ہونا پتہ ان نہیں ہوندہ ہے جیدے گھر وچوں یہ جنازہ اٹھیا ہوئے اور بندے نو تکلیف ہوندی ہے لیکن اس حساب تے نہیں ہوندی جتنی والدین نو ہوندی ہے بہنا پیراواں نو ہوندی ہے سٹیج دی زینت علماء کرام غلام شبیر صاحب اور جناب ابو بکر صاحب اور حضرت علامہ مولانا محمد شہباز رضوی صاحب میری گل دی تائید کرنگے میں بالکل اختصار دے نال مختصر ٹائم دے اندر اپنی گفتگو نو سمیٹن دی کوشش کرانگا چونکہ اس اگے بھی حاضری ہے میرے تو بعد انشاءاللہ بیانات بھی ہونگے میری کوشش یہ ہوندی ہے میں کوئی عالم نہیں ہاں خطیب بھی نہیں بالکل ایک خادم ہون دی طالب علم ہون دی حیثیت نال میں چند گلاں کردہ ہونا اور میں صرف اور صرف کوشش میری یہ ہوندی ہے کہ حاضر دے حساب نال موضوع اور معاشرے دا درد بیان کیتا جائے اللہ کریم سچ تے حق بیان کرنے دی سن سنا کے اساں سارے نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے دھیاں والا بندہ بڑا خوش نصیب ہوندا ہے بہت خوش نصیب ہوندا ہے
اللہ کریم نے جڑی آیات مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے نا، میرے رب نے فرمایا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ نے پہلے جملے دے اندر یہ فرما چھڑیا کہ میں خدا جنوں چاہواں دھی عطا کراں۔ توجہ ہے نا جی، پہلے دھی دا حکم فرمایا، بعد وچ فرمایا کہ جنوں چاہواں پتر عطا کراں۔ پہلے فرمایا جنوں چاہواں دھی عطا کراں تے جنوں چاہواں، بول دے رہا کرو نا یار تسی بھی، پہلے فرمایا جنوں چاہواں دھی عطا کراں، بابا جی فرمایا دوسرے نمبر تے جنوں چاہواں پتر عطا کراں۔ کائنات والےو اج ساڈے وچ یہ رواج ہے، اس گل نوں ذہن وچوں کڈ دینا چاہیے۔ اج اس دور دے اندر، اس حاضر دور دے اندر اگر کسے نو اللہ دھی چ دے نا تے سساں مینا مار دیاں، سساں گلاں کر دیاں، سائیں گلاں کر دین، او دا سورا گلاں کردا ہے، سسرال وچ اس دھی نو گلاں کرنیاں پوندیاں کہ تو کیسی بدبخت ہے، دھی نو جنم دتے ہی کیسی بدبخت ہے، دھی جمیاں۔ یار ایک واری اس ساس نو بھی یہی سوچنا چاہیے، اس سورے صاحب نو، سسرال دے گھر والیاں نو یہ خیال کرنا چاہیے کہ تیرے تے میرے مصطفیٰ کریم نو جس ویلے چوتھی لاڈری دھی اللہ دے نا، جیتا نام گرامی جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ راکعہ معلمہ محدثہ مفکرہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، جدوں اللہ اپنے محبوب نو اے چوتھی تے آخری لاڈلی دھی عطا کردا ہے نا، اللہ دے فرشتے اودوں بھی آ کے مبارکاں دیندے نے، اللہ دے ملائکہ اودوں بھی آ کے مبارکاں دیندے نے، سونیا تینوں دھی دی مبارک ہوے۔ اوے محبوب نو چوتھی دھی دی واری بھی فرشتے آ کے مبارکاں دین تے تیرے میرے گھر دوئی واری دھی پیدا ہو جاوے تے سمینے مارنا شروع کر دینے ہاں، اسی تانے مارنا شروع کر دینے ہاں۔ او جدے بوئے تے دھی ٹر جائے نا، خدا دی قسم ہے جے بندہ غیرت والا ہوئے، جے کوئی قتل بھی کیتا ہوئے تے بوئے تے دھی آ جاوے تے قتل بھی معاف ہو جاندے۔ اس دھی دی قدر دا کیا پتا، اس دھی دی شان دا کیا پتا، اگر اس دھی دا مقام اور مرتبہ عزت پوچھنی ہے کہ مصطفیٰ دے کولو پوچھ۔ اور میرا محبوب اس ویلے دھیاں دا حیا کردا جس دور دے اندر لوکی اپنی دھیاں نو دفن کر چھڑ دے آئے۔ میرے محبوب اس ویلے اپنی دھی دا احترام کردا سی، اپنی لاڈلی بیٹی دا احترام کردا سی۔ میرے آقا نے جانا تے سیدہ زہرا نے کھڑے ہو جانا، چونکہ موضوع آج بیٹی دا ہے نا جی، اسی اپنی بھتیجی دے سالے ثواب واسطے حاضر ہوئے ہیں۔ میرے آقا نے جانا تے سیدہ زہرا نے کھڑے ہو جانا، تے جدوں سیدہ طیبہ نے اپنے باپا جی دے گھر تشریف لے کے ہونے تے مصطفیٰ کریم نے اٹھ کے استقبال کرنا۔ میں یہ کہندا ہوں نا کہ صرف مصطفیٰ نہ کھڑے ہوندے، اللہ دا محبوب کھڑا ہو جاتا سی، صرف حضور کھڑے نہ ہوندے، مصطفیٰ کریم صرف کھڑے نہ ہوندے، نبوت کھڑی ہو جاندی آئی، سردار کھڑے ہو جاندے ہاں۔ اوے لوگو ایک گل یاد رکھیا جے، آج تو تے میں آج کسی آلو بڑا بھیڑی نگاہ نال ویکھ لینے ہاں، لیکن یاد رکھیں حاتم تائی دی دھی میرے مصطفیٰ کریم دی بارگاہ وچ آ جاندی ہے، او دا سر ننگا ہوئے، میرے آقا اپنی چادر دے نال او دا سر ڈھانپ لیندن، تے جڑے ویلے سر ڈھانپ دین جناب مصطفیٰ کریم دے غلام تے صحابہ عرض کردے نے یا رسول اللہ اے تا کافر دی دھی ہے۔ میرے آقا نے فرمایا غلاموں میں اپنی امت نو پیغام دینا چاہنا، او دھی دا حیا کریا کر، دھی ہوندی ہے بھاویں کافر دی ہوے تے بھاویں مسلمان دی ہوے، حیا کریا کرو۔ جیڑا نبی سانو اتنا کچھ پیغام دے کے گیا ہے، اتنا درس دے کے گیا ہے کہ بھاویں دھی کافر دی ہوے بھاویں مسلمان دی ہوے حیا کرنا ضروری ہے۔ وہ کیسا مسلمان ہے جڑا اپنی دھی آلو ویدہ نہیں، اگلے دی دھی بہن تے بھیڑی نگاہ ویدہ ہے۔ اگلے دور دے اندر دھیاں راہ بدل دیاں ہن، پوچھیا جاوے کیوں بدل دے ہو راہ؟
اس ویلے دیاں دیاں کہ فلان چوک دے اندر کتا کھلوتا ہے، اس کتے دی وجہ تو اسی راہ بدل لیندیاں۔ آج دے دور دے اندر اگر کسی دھی بہن ماں تو پوچھا جائے کہ چوک اودو وا راہ اودو وا تو سارا تبدیل کیتا ہے، اگو دھی بہن دی پتہ ہے آواز کی نکل دیئے، جواب ہوندہ ہے فلانے دا پتر کھلو کے بھیڑی نگاہ پہ تکدا ہے، فلانے دا پتر بیٹا ہو کے بھیڑا پہ ویندا ہے۔ اوے اگلے دور دے اندر دیاں بہنا کتا ویکھ کے راہ بدل دیاں ہن، اج دے دور دے اندر بندہ ویکھ کے راہ بدل دیاں ہن۔ مڑ پتہ لگا مڑ بندے دے دور دے وچ بندے دا تے اس کتے دا فرق کوئی نہیں رہ گیا، ہن بندے دا راہ بدیاں دیاں اس دور دے اندر کتے دا راہ بدل دے۔ آج کسی دی دھیڑ وال بیڑا ویکھے نا مندہ ویکھیں تے تیرے میرے گھر وچ بھی دھی بہن ہے، تیرے میرے گھر وچ بھی دھی بہن ہے۔ سرکار دی دی سے میرے آقا نے فرمایا جے کس نال بیڑا کر سے نا اتن تائیں مر سے نہیں جتن تائیں اپنی دھی نال ہوندا نہ ویکھ لے۔ عرض کیتی کہ یا رسول اللہ جے دین ہوئے، فرمایا ماں تے ہے نا، بتوجہ ہے نا جی، میرے آقا نے فرمایا ماں تے ہے نا، جے دین نہیں تے ماں نال ہوندا ویکھ سی اتن تے موت اللہ نہ دے سی جب تک اپنی ماں دے وچوں اگلی دی دھی دا بدلہ نہ دے دے۔ اسی کیڑے کماں وچ پئے ہاں؟ ایک عالم صاحب دے کول ایک عالم صاحب دے کول نا جی ایک بندہ آیا، توجہ ہے نا ساریاں دی، ایک عالم صاحب دے کول ایک بندہ آیا تے آ کے نا تے آکھنے لگا جی میرے کاروبار وچ برکت کوئی نہیں، دعا کرو اللہ میرے کاروبار وچ برکت دے وے۔ اج تو تے میں گھر دا پیر چھڑ کے تے باہر 2 نمبر پیراں کول جانے ہیں نا ساڈے باہر تو وے۔ عالم صاحب دین نو سمجھ دے آن، دین نو جان دے آن، او جڑے ویلے بندہ کول آیا نا آ کے آکھنے لگا جی میرے حق وچ دعا کرو اللہ میرے کاروبار وچ برکت پاوے تے میرے دکھ دور ہو جان۔ دھیاں والے توجہ کریا، بڑا بندہ خوش نصیب ہے جنوں اللہ دھی دیندا ہے۔ او عالم صاحب نے کیا میں بھی دعا کردا لیکن ایک میں تینوں ہور کام دسواں جے اگر او بھی کر لوے نا تے یقیناً کاروبار وچ برکت آ جاسی۔ اس ویلے او بندہ کہن لگا مولوی صاحب دسو او کیڑا ایسا کام ہے کہ جڑا کرنا پوسی تے کاروبار وچ برکت آ جائے؟ تے عالم صاحب پتہ ہے کی آندن؟ عالم صاحب آتے نے جے گھر وچ ماں آئی نا تے ماں کول دعا چکرا اللہ برکت پا دے گا۔ وہ بندہ کہنے لگا جی میری ماں فوت ہو گئی، ماں ہوندی تے میں یقیناً دعا کراندا۔ توجہ کرے حضرات جملے تے بڑا ٹھڑ پوے گی سینے وچ۔ وہ کہنے لگا جی میری ماں فوت ہو گئی۔ اس ویلے عالم صاحب آکھن لگے جے ماں فوت ہو گئی تے مڑ گھر بہن ہونی گئی، بہن کو دعا کرا لے۔ آکھن لگا حضور میری بہن دی شادی ہو گئی تے بڑی دور وسدی ہے تے میں جا نہیں سکدا، او آ نہیں سکدی تے میں کی کراں؟ اگلی گل جڑی عالم صاحب کیتی فرمایا جے ماں فوت ہو گئی ہے جے بہن دور ہے نا تے مڑ گھر تیری دھی تونی ہے، دھی کول دعا چکرا اللہ کاروبار وچ برکت پا چھڈے گا۔ انہیں کہا جی دھی میرے کول ہے، مینوں اللہ دھی دتی ہے۔ دھیاں لے بندہ گھر گیا، گھر جا کے نا اپنی دھی دے کول دعا کرائی۔ آج اس دور دے اندر نا پتر نہیں سمجھ دے باپ دا شان کیے، پتر نہیں سمجھ دے ماں دا مقام کیے، دھی جان دیئے، دھی سمجھ دیئے۔ وہ جڑے نوجوان گھر پہنچیا نا بندہ اس اپنی دھی کو دعا کرائی۔ کچھ عرصہ تو بعد آیا آ کے عالم صاحب دے متھے لگیا، آکھن لگا جی لوگ کے میں نو مہنہ مار دے آن، لوگ کے میں نو تانہ مار دے آن تے میرے تک مقدر ہی جاگ گئے، میری تک قسمت دتار ہی جاگ گیا ہے، میرے تک کاروبار ایک دن راتی برکتاں پہیاں پوندیاں تے میں تو اڈے کو لایا تے تساں وظیفہ کوئی نہیں دسیا، تساں کسی پیر دا راہ کوئی نہیں دسیا، تساں میں نو آکھیا بدھی کو دعا کرا، ایتی وجہ کیے۔ میرے آقا نے فرمایا کائنات آلیو جدوں اس عالم نے اس نوجوان دی گل سنی نا فرمایا تینوں محبوب دی حدیث نہیں یاد کہ سرکار نے فرمایا جی دے گھر وچ دھی آ جائے وہ سمجھے میرے گھر وچ اللہ دی رحمت آ گئی ہے۔ جی دے گھر وچ دھی آ جائے وہ تا سمجھے میرے گھر وچ اللہ دی رحمت آ گئی ہے۔ دھیاں منگیا کرو، دھیاں منگیا کرو، کائنات آلیو دھی بڑی شے ہوندی ہے۔ میرے تے تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ تو بدعت منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ وہ سرکار جتھے آرام پہ کر دینے گنبد خضرا دے وچ وہ زمین دا ٹکڑا ہے، جتھے محبوب آرام کر دے پہنے وہ ٹکڑا ہے زمین دا، وہ ساری زمین تو بھی یال ہے تے عرش اولا تو بھی یال ہے۔ وہ جتھے مصطفیٰ آرام پہ کر دینے وہ زمین دا ٹکڑا وہ ساری زمین تو بھی یال ہے تے جناب عرش اولا تو بھی یال ہے تے جن خود میرے آقا انفا میرے جگر دا ٹکڑا ہے وہ دا مقام نشان کی ہوئے گا۔ زندہ آباد۔
تو کائنات والے او دا مقام کی ہوے گا جی دے واسطے نبوت کھڑی ہو جاوے جیاں دا حیا کریا کر جیاں دا احترام کریا کر ماپے جان نہ رات نو لیٹ نال دیر نال جان نہ تے بہن جاگتی رہن دیئے دھی جاگتی رہن دیئے اپنے باپے دا انتظار کر دیئے ہندوستان دی سرزمین ایک باپ فوت ہو گیا جدو باپ فوت ہویا نا تے او جڑے پتر کول آنا اتو جڑے جنازہ پڑھنا لیا نا اسی جنازے وچ اعلان کر دیاں کس دا کو لین دین ہوئے او باپ فوت ہو گیا ناظم صاحب ہن بندے کول آ گیا تو نہ کیا سوتن تائیں اس بابے دا جنازہ نہیں پڑھن دینا اس کو ساڈے پیسے دینے تے پیسے اساں لے کے تے تاں دا اس جنازہ پڑھن دینا ہے وہ جڑے اس بابے دے 4 پتران کوئی بھی جانو نہ بنیا اوے اوکھا وقت ہوے جے لگدے چھڑ جان موڑو لگدے نہیں ہوندے پتر اوکھے ویلے چھڑ جان تے موڑو پتر نہیں ہوندے پتہ اس ویلے لگدا ہے جس ویلے کوئی اوکھے ویلے کام آ جاوے پتہ اس ویلے لگدا ہے جس ویلے کوئی ڈگیاں نو اٹھان والا بنے اوے پتہ اس ویلے لگدا ہے جس ویلے روندیاں نو کو چپ کران والا بنے اللہ کرے گل سمجھ آ جائے اللہ اپنے محبوب دا صدقہ اولاد بھی دے تے چنگی دے اولاد بھی دے تے فرما بردار دے اولاد بھی دے تے حیا کرن والی دے او 4 پتر جڑے ویلے انہاں گل سنی نا بھئی بندے گل پہ کر دین بھئی جتن تائیں اس بابے ساڈے پیسے نہیں نہ دینے اساں اتن تائیں دا جنازہ نہیں جان دینا اس ویلے بھائیا کوئی پتر وی جانو نہ بنیا وہ باپ دی جنازے والی 4 پئی چھڑ کے پیچھے ہو گئے گھر روندی تھی آئی جڑی باپ دے جنازے وچ رو رہی اونوں پتہ لگا کہ فلاں بستی دے اندر فلاں جگہ تے میرے باپے دا جنازہ رک گیا ہے او دھی دوڑدی اوکھے ویلے بھی کم ہوندیاں تے دھیاں کم ہوندیاں اوکھے ویلے بھی کم ہوندیاں تے دھیاں تے بیٹیاں کم ہوندیاں دھی دوڑدی اپنے زیور جتنے تھوڑے بالے ہان او زیور لے کے چلدی باپ دی منجی تے کول گئی آکھن لگی کون ہے جڑا میرے باپے دے بغیر پیسے تو جنازہ نہیں پہ جان دیندے اس ویلے بندے کول آ گئے انہاں کہیا اسی ہیں ساڈے سے پیسے دینے او جیڑی دھی آئی نا اس نے زیور اپنے کناں دے وی لا لے اس نے اپنے ہار لا لے آج مہربانی کرو اے زیور لے جاؤ جے پیسے ود جان تے میرے مینوں دے چھڑیا ہے کہ پورے ہو جان تے زیور لے جاؤ پر میرے پیو دی جنازے والی منجی نہ ڈکیا ہے میرے پیو دے جنازے والی منجی نہ ڈکیا ہے او دھیاں اوکھے ویلے کم ہوندی ہے دایا قلبی دا نام ساریاں بندیاں سنیا ہے دایا قلبی دا نام ساریاں بندیاں سنے ہیں بڑا سونا دایا قلبی آخری بات کر کے اجازت چاہوں گا بڑا سونا دایا قلبی اتنا سونا اللہ نے فرمایا جبریل آج تو بعد جدن میرے محبوب دی ذات تے وہی لے کے جاویں نا یا صورت وچ جاویں دایا قلبی دی صورت جامی او دایا قلبی توبہ کیتی سونا اتنا بہت سونا 700 ملکہ تے حکومت کرنے والا ایک دیوار میرے آقا رات نو اٹھے اللہ دی بارگاہ وچ تاراں جوڑیاں عرض کیتی مولا دایا قلبی ایڈا سونا ہے تے کیا دوزخ کی ساڑن واسطے بنا دی مولا جے سونا بنائی تے میرا غلام بھی بنا تے نالے جنت دا حقدار بھی بنا دے صبح ہوئی دایا قلبی چل دے حضور دی بارگاہ وچ آ گئے عرض کیتی سونیا میں مالدار بھی بہواں میں سونا بھی بہواں 700 علاقیاں تے حکومت بھی کرداں سونیا میں تواڈے کول آیا مینوں اج او اعلان دسو جڑا رب تھانوں دتا ہے اج مینوں ہوکا دیو جڑا رب دی طرفوں تسی لے کے آئے میرے آقا نے فرمایا دایا ہوکا یہ کہ اللہ تو سوا کوئی اور عبادت دے لے کے اللہ تو سوا کسی نو سجدہ جائز ہے نہیں ہے فرمایا اللہ عزت ذلت دین والا موت زندگی دین والی خدا دی ذات ہے اس تو سوا کوئی عبادت دے لائق نہیں او بالکل لا الہ الا اللہ ہے بالکل وہ اکلا ہے اس تو سوا کوئی سجدے والا نہیں کوئی عبادت والا نہیں لا نبی بعدی فرمایا میں اللہ دا آخری نبی ہاں میرے تو بعد اور نبی کوئی نہیں ہونا دایا قلبی آدھے نے سونیا موڑ میں نو کلمہ پڑھاؤ اپنا غلام بناؤ تے جنت دا ٹکٹ عطا فرماؤ میں بالکل شارٹ کٹ کر رہے ہیں عرض کیتی یا رسول اللہ میں گناہ بہوں کیتن کیا میرا مالک میں نو معاف کر دے سی میں گناہ بڑے کیتن کیا میرا خدا میں نو معاف ہے کر دے گا 700 ملکاں تے حکومت کرنے والا میرے آقا نے فرمایا تیرے گناہ کتنے ڈھیر سارے نہیں سونیاں بہوں ڈھیر نے فرمایا سمندر دے قطریاں نالو بھی ڈھیر نہیں سونیا زیادہ ریت دے ذریعہ نالو بھی ڈھیر نہیں سونیا ڈھیر نے درختان دے پتیاں نالو بھی ڈھیر نہیں سونیا زیادہ نے میرے آقا مسکرا پہ فرمایا ہر شے تو بعد کے تیرے گناہ ہو سکتے ہیں اللہ دی رحمت تو وڈا تیرا گناہ نہیں ہو سکتا اللہ اکبر حضرات جڑے ویلے دایا قلبی حضور دی بارگاہ دے اندر حاضر عرض کیتی یا رسول اللہ
سونیا مینوں کلمہ پڑھا دیو لیکن مینوں اس گل تے یقین ہونا چاہیے میرا خدا میرے گناہاں نوں معاف فرما دے گا سونیا مینوں تے نہیں لگدا میرے گناہاں دی معافی ہو جائے گی مینوں تے نہیں لگدا میرا خدا مینوں معاف کر دے گا میرے آقا نے فرمایا دایا بول کیڑا ایڈا بڑا گناہ کر بیٹھا ہے جس دی وجہ تو تینوں امید ہی کوئی نہیں میرا خدا مینوں معاف کر دے گا دایا قلبی آندے نے سونیا میں 700 ملکاں تے حکومت کرن والا سونیا میں 70 زندہ بچیاں نوں دفن کر چھڑیا ہے میں زندہ 70 بچیاں نوں دفنا بیٹھا ہاں انہاں ہتھاں دے نال کیویں اس بندے دا جگرا ہونا ہے اج دھی مر جاوے او باپ کمدا کمدا اپنی دھی دے بک بر بر کے مٹی دے سٹدا ہے پتر مر جاوے ماں مر جاوے اس ویلے جڑی کیفیت ہوندی ہے یا او جاندے نے یا خدا جاندا ہے لیکن دایا قلبی آندے نے سونیا میں 70 زندہ بچیاں نوں دفن کر بیٹھا ہاں جدوں میرے آقا نے گل سنی اللہ نے فرمایا جبریل جی رب جلیل کم ہووے فرمایا جا میرے حضور نوں منج کے آکھ دے سونیا اینوں آکھو پریشان نہ ہووے ہن تہاڈی بارگاہ وچ آ گیا اے تسی کلمہ پڑھا دیو میں خدا معاف فرما دیواں گا تسی کلمہ پڑھا دیو میں خدا معاف کر دیواں گا جبریل سنیا دے کے واپس مڑے آئے دایا قلبی آندے نے سونیا اگلے گناہاں دی تے معافی ہو گئی ہن میں ایک اور بڑا وڈا گناہ کیتا ہے ہر بندے دی توجہ ہونی چاہیے میں ایک بڑا وڈا گناہ کیتا ہے کملی والیا مینوں پتہ نہیں او خدا معاف کرے گا یا نہیں کردا میرے آقا نے فرمایا دایا بول کیڑا ایسا تو گناہ کیتا ہے جس کی وجہ تو بڑا نا امید ہو گیا ہے بڑا پریشان ہو گیا ہے عرض کیتی سونیا میں 70 زندہ بچیاں نوں دفن کر بیٹھا ہاں میرے گھر وچ وی میری جناب جڑی بیوی آئی اونوں وی بچہ ہون والا میں ہندوستان دے کسے علاقے دے اندر تجارت واسطے ٹر گیا میں اپنی گھر والی نوں آکھیا اگر دھی پیدا ہو جاوے تے دفن کر دیویں اگر پتر پیدا ہو جاوے تے رہن دیویں کیونکہ او جڑے لوگ آئے او دھیاں آہمینا تے مینا سمجھ دے آئے آدھے آئے لوکاں نے سانو تانے مارنے نے زندہ بچی ہوئے آتے دفن کر چھڑ دے آئے پتر نو رکھ لین دے آئے بڑی شان و شوکت سمجھ دے آئے کہ پتر ساڑے گھر ویچے ساڑی نسل نو آباد کرے گا ساڑی نسل نو چلاوے گا عرض کیتی یا رسول اللہ جدو میں اپنی گھر والی نو اتنا کہہ کے ہندوستان دے علاقے دے وی تجارت کرن ٹر گیا ماں کافی عرصہ گزریا کافی سال تو بعد جدو میں اپنے گھر آیا ماں گھر آکے جدو میں دروازہ کھولیا دروازے تی آکے دستک دیتی ہے جڑے میرے دروازے تی آکے دستک دیتی ہے دروازہ کھلا میں کی ویکھیا ایک چھوٹی جی بچی نے آکے دروازہ کھولے آئے آج او باپی قسمت والے نے جنہ دا انتظار دھیاں کر دیاں جنہ دا انتظار بیٹیاں کر دیاں آج اسی تا سوا 4 کولیاں تو زمین میں کدی نہیں دیتی پتر نو اسی ادھی جائیداد دا وارث بنانے لیکن دھیاں نو اسی کدی جناب جائیداد دا حصہ نہیں دیتا اسی 4 کپڑے لویٹ کے دے چھڑنے پھر جدو بعد وچ دھی براد بوئے آ جائے برا بوتا سجا کے بہ جاندے پتہ نہیں خبریں میرے بوئے تے کیوں آئی ہے پتہ نہیں میرے کلو کی لہن واسطے آئی ہے اوے برا پھر بھی بہنہ نو جھڑکا مار دینے لیکن باپ دھی دیاں جھڑکا برد کردہ 4 کولیاں دے کے اسی ٹھور دینے عارف گھڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے قلم اٹھایا تے بڑی کمال دی گل کی تھی آپ کی فرمان دینے دھیاں لے اوے پردیس وے بابل تے پتران لی جاگیران اوے چپ رہنا موں کچھ نہ کہنا او اے دھیاں تقدیراں اوے چپ رہنا موں کچھ نہ کہنا
اے دیاں دیاں تقدیراں حضرات دایا قلبی آمدن سونیا نکی جی بچی نے آکے جدو میرے مکان دا دروازہ کھولے آئے تو میں پوچھیا بیٹا تو کون ہے بیٹا تیرا نا کی ہے بیٹا تو کتی تھی ہے اس ویلے بچی نے اپنا نا نہیں دسیا بچی آندی ہے میں اپنے باپا دی دھیاں میں اپنے باپ دی دھیاں دایا قلبی آمدن تیرے باپ دا نا کی ہے دی بول کے کہن لگی جڑا اس مقام دا مالک ہے میں او دی بیٹیاں میں او دی لخت جی گراں حضرات جڑے ویلے دایا قلبی نے اتنی گل سنی ہے آندے نے دھی اس مالک دا اس دا مالک تے میں ہاں اس گھر دا مالک دا میں ہاں اس مقام دا وارث دا میں ہاں تے پھر میں ہی تیرا باپ ہاں نکی جی دھی آئی اپنے باپ دے قدمہ میں سمٹ گئی ہے جدوں باپ دے قدمہ میں سمٹ گئی ہے آدھی ہے بابا میں تیرا انتظار کر دی رہی ہاں بابا میں تیرے راہ اڈیک دی رہی ہاں بابا میں تیرے راہ وے دی رہی ہاں کیڑا ویلا ہووے میرا بابا میرے کول آوے کیڑا وقت ہووے میرا باپ میرے کول آوے دایا قلبی نے اپنی دھی دا بازو پکڑے آئے پتھر دلی ہووے گا جڑا گلاں نوں نہ سمجھے لیکن جے دیاں دھیاں ٹریاں ہون اونوں پتہ لگدا ہے نا کہ دھی دا مقام کی ہے دھی دا شان تے مرتبہ کی ہے حضرات دایا قلبی نے اپنی دھی دا بازو پکڑے آئے اپنی گھر والی نو کہن لگا میں تینوں آکھیائی اگر دھی پیدا ہووے تے مار دیویں پتر ہووے تے رکھ لویں تو والی تک دھی نو ماریا کیوں نہیں تو والی تک دھینوں دفن کیوں نے کیتا ایدی تیاری کر میں نو دفن کرے ہونا وہاں ایدی تیاری کر میں نو دفنا کیوں نہ وہاں او دی گھر والی دایا قلبی دے پیری پہیں گی آکی ویماں کو جو خدا دا خوف کر دھینوں مارن لگیاں شرم نہ ہوسیاں اپنی دھینوں کیوں دفن کرن جا رہے ہیں آکھن لگا میں 700 ملکاں تے حکمرانی کرن والا اگر میں اپنی دھینوں دفن نہ کیتا جڑیاں میں دوجیاں دفن کردہ رہا ہاں انہاں نو پتہ لگ گیا اگر ساٹے گردیاں ہوویں نا دایا قلبی دفنا کے ہاں جاندا آیا ہن اپنی واری اپنی دھی نو نہیں ماریا اپنی دھی نو دفن نہیں کیتا آکھن لگا پیچھے ہٹ جا میں اپنی دھی نو جا کے دفن کر کے آنا ہے حضرات دایا قلبی نے اپنی دھی دا بازو پکڑے آئے بالکل میرے جملے اختتام ول جا رہے نے ہر بندے دی توجہ ہونی چاہیے دایا قلبی نے اپنی دھی دا بازو پکڑے آئے بازو پکڑ کے لے کے جا رہے نے حضرات جس شہر دے وچوں دایا قلبی دی دھی گزر دیئے آدھی ہے بابا مینوں کپڑے لے دے بابا مینوں چیزاں لے دے اج بھی نکیاں تھیاں باپ نو سوال کر دیا نے بابا مینوں کپڑے لے دے بابا مینوں چیزاں لے دے دھیا دیئے بابا جدوں میں لوکاں دے پتر ویندے آئی وہ پتر اپنے ماپیاں دا انتظار کر دے آئے جدوں پتر اپنے کسے باپ دے گلے لگ دے آئے میں بھی انتظار وچ رہندی آئی پتہ نہیں میرا باپ کتھے ہوئے گا پتہ نہیں میرا باپ کیڑے حال وچ ہوئے گا بابا میں بھی انتظار کر رہی بابا میں تیریاں اڈیکاں کر رہی بابا مینوں کوئی چیز لے دے عرض کیتی سونیا میری دھی سارے رات سوال کر دی گئی ہے لیکن میں اپنی دھی نال گل نہیں کیتی میں اپنی دھی نال کلام نہیں کیتا دایا قلبی اپنی دھینو لے کے جدو جنگل بیابان دے وچ پہنچے نے جدو جنگل وچ پہنچے جنگل دے وچ جا کے دایا قلبی نے اپنی دھینو چھانت بٹھایا آپ آ کے قبر کھڑنا شروع کر دیتی ہے قبر نو کھودنا شروع کر دیتا ہے دایا قلبی دی دھی ویکھیا لوگو ہن دھینو کیویں برداشت اپنے باپ دی اوکھیائی ہوئے باپ کیویں اوکھا ہوئے دھی تو کیویں گوارا ہوندا ہے دھی آدھی ہے بابا وے میرے سونیا بابلا بڑے سالاں دا تھکیا ہویا ہے بابا ٹوا کیوں پیوار وے بابا ران دے باقیہ کما کے صبح کر لویں بابا دھوپ بڑی لگی ہوئی ہے حضرات جو کچھ میں پڑے آئے دھی ویکھ رے میرا بابا پسینیوں پسینی ہو گیا ہے دھی نے اپنی چادر دے نال اپنے باپ دے چہرے دا پسینہ صاف کیتا ہے جدوں اپنے باپ دا پسینہ صاف کیتا ہے آدھی ہے بابا ٹھہر جا بابا دھوپ بڑی ہے سالاں دا تھکیوں
رہن دے ہن دایا قلبی نو تے پتہ آیا کہ میں اپنی دھی نو دفنا کے جانا ہے پر دھی نو کوئی نہ آیا پتہ جتنے پیار نال میں پہ بلانی ہاں میرا بابا میرے نال کیڑا ظلم کر کے جائے گا دایا قلبی نے جدوں قبر کھودی ہے قبر کھود کے اپنی دھی نو دھکا ماریا دھکا مار کے ٹوئے دے وچ سٹ چھڑیا ہے اس کھودی ہوئی قبر دے وچ سٹ چھڑیا ہے دایا قلبی اپنی زندہ بیٹی دے اوتے مٹی دے بک بھرنے شروع کر دیتے نے مٹی پاؤنے شروع کر دیتی حضرات جڑی دھی آئی جڑے جملے اس نے بولے نے ہر باپ دا کلیجہ پھٹ جائے گا جدوں دھی نو قبر دے اندر دفنایا اتے مٹی پائی گئے دھی رو کیا دیئے بابا کی کیتی جانے بابا میں تیرے کولو کوئی شے نہیں مگری بابا انج نہ کر کے جا بابا میں تیرے کولو نہیں کپڑے مگری بابا کوئی سوال نہیں کر دی ہکو جوڑے تے گزارا کر لواگی بابا تیرے کولو اور کچھ نہیں مگری بابا انج ظلم نہ کرو بابا انج دھیاں نال نہیں کیتی را جویں تسی اپنی دھی دے نال کر رہے ہو حضرات دایا قلبی اپنی دھی دے اوتے مٹی پاندے نے جڑے ویلے مٹی پہ گئی دایا قلبی مٹی پا کے واپس پلٹن لگے عرض کیتی سونیاں جڑی میری دھی نے اگلی گل کیتی ہے اج تکر سکون دی نیندر نہیں آ رہی اج تکر مینوں چین دی نیندر نہیں آئی اللہ قریب سیدہ زہرا دی تطہیر دی چادر دا صدقہ اللہ سارے دیاں دیاں بہناں دے نصیب چنگے کرے حضرات جڑے ویلے دایا قلبیاں نے سونیا جڑی میری دھی نے اگلی فریاد کیتی ہے اج تکر سکون دی نیندر نہیں آ رہی اج تکر چین دی نیندر نہیں آ رہی میرے آقا نے فرمایا دایا تیری دھی نے کیڑی گل کیتی ہے آدھی ہے بابا سٹ کے جا رہے ہیں اس گل دا دکھ کوئی نہیں زندہ دفن کر کے جا رہے ہیں اس گل دا دکھ کوئی نہیں بابا اے دسی جا میں تیری چٹی چادر نو داغ کیڑا لوایا ہے بابا اے دسی جا میں تینوں شکوا کیڑا نوایا ہے وے بابا اے دسی جا میں تینوں مہنا کیڑا مرایا ہے کیڑے لوکاں نے تینوں گلاں کیتیاں نے دایا قلبی جدوں واپس پلٹے نے اگلے جملے جڑی اس دھی نے گل کیتی ہے جڑی اس بیٹی نے گل کیتی ہے حضرات دھیاں والے انہاں جملیاں نو دل جگاں دے آجے کدی بھی اپنے دھیاں نال لڑے آجے نا کدی بھی بھرا بہن نہ مارے کدی بھی کوئی بھرا اپنے بہن دے بوئے تے جانا نہ چھڑے حضرات دایا قلبی جدو دفنا کے اٹھے نے اس ویلے دھی نے چہرہ آسمان دی طرف آیا عرض کیتی مولا تو بے نیاز اسی نیاز مندہ مولا اگر دھیاں نال ایڈا ظلم ہی ہونا آیا پھر سانو پیدا ہی کیوں کیتا اگر اساں دھیاں نال ایڈا ہی اوکھا وقت ساڈے تے ہونا آیا پھر سانو پیدا ہی نہ کردا مولا پھر سانو دنیا تے گھل دئی نہ اگر ساڈے نال ظلم ہونے آئے اگر ساڈے نال اے ظلم و ستم ہونے آئے اس دھی نے بیٹی نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا میں سنیا ہے تیرا ایک آخری نبی ہے جدوں دنیا تے آوے گا ہر دین عزت ملے گی مولا میں گزارش پہ کرنی اس محبوب نو جلدی دنال بھیج دے کیونکہ دھیاں نال بڑے ظلم ہو رہے نے دھیاں نو زندہ دفن لوگی پہ کر رہے نے سونیا اس محبوب نو جلدی دنیا تے بھیج تاکہ ہر بہن دی عزت بچ جاوے ہر بیٹی دی عزت بچ جاوے ہر دی بہن ماں نو عزت ملے معیار تے وقار ملے دایا قلبیاں دے نے سونیا اس گل نے میری دھی نے جدوں یہ گل کیتی ہے اج تکر مینوں چین دی نیندر دے نال نہیں سون دے رہی کول صحابہ بھی بیٹھے آئے
جدو دایا قلبی دیاں گلاں پہ سن دے نے کتاباں دے اندر آندا ہے سارے صحابہ ڈھائی مار کے رون لگ پے سارے صحابہ دیاں چیخاں نکل گئیاں نے حضور دیاں کم مبارکاں دے وچوں آنسواں دے قطرے انج چھم چھم گرے جویں تسبیح دا دھاگا ٹوٹے من کے گرنا شروع ہو جاندے نے سرکار دی داڑھی مبارک انجواں دے نال تر ہو گئی اس ویلے صحابہ دے نے دایا چپ کر جا ذرا ویکھ تے صحیح سرکار رو رہے نے دایا خاموش ہو جا ذرا ویکھ تے صحیح حضور پہ روندے نے میرے آقا نے فرمایا صحابہ ٹھہر جاؤ میرے آقا نے فرمایا دایا ایک واری موڑ مینوں اے واقعہ سنا دایا قلبی نے پھر گل سنائی ہے میرے آقا نالے رو رہے میرے آقا نے فرمایا دایا ایک واری پھر مینوں واقعہ سنا دایا قلبی نے 3 واری واقعہ سنائے نے میرے آقا نے فرمایا دایا سن لے آج تو بعد دھیاں نو دفن نہیں کرنا دھیاں نال ظلم نہیں ہونے دے فرمایا جدے گھر 2 یا 3 بیٹیاں پیدا ہو جان فرمایا قیامت والی دیوار وہ بندہ میں محمد دے نیڑے انج ہوے گا جی میں شہادت دی انگلی دے نال دوجی انگلی رل جاندی ہے جدے گھر 2 یا 3 بیٹیاں ہو جان فرمایا قیامت والی دیوار انج میرے نیڑے ہوے گا جی میں شہادت والی انگلی دے نال دوجی انگلی رل جاندی ہے حضرات فرمائشی کلام پڑھ کے اجازت چاہواں گا ایتھے عارفاں دے سلطان العارفین حضرت پیر باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم اٹھایا تے بڑی کمال دی گل کیتی آپ فرماندے نے حسن دے کے تینوں دتا کسے دلاسا عمر بندے دی انجی وہانی تے جویں پانی وچ پتاسا تے سوڑی سامی اوے گاتے سٹے سنے تے جتھے پرت نہ سکسیں اوے پاسا مالک تے تو لکھا منگی سی باغوں تے رتی کٹنا ماسا اللہ کریم بھائی چاند دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے جو گلاں گوشہ گزار میں کیتیاں اللہ کریم میں